علی پاک نوں ویکھن واسطے کہ یار محمد، اک کافر آ گیا چل کے، جیہدا 50 گز قد سی۔ اوہ 100 من دا وٹا نا، 100 من دا وٹا، اوہ اپنی گٹے نال بنھ کے تے ایں کہکا کے وکھاؤندا ہوندا سی، ایں کر کے۔ تے اوہنے اپنے کدے شہر وچ اوہنے کدے پھیر پھور کے لوکاں نوں وکھایا بھئی میرے نال دا پہلوان کوئی نہیں۔ اوہنے آکھیا، "جا، جا، تیرے نال دا پہلوان ای اسیں، ویکھیے توں کدے علی پاک دے نال گھل کے آویں تے۔" سبحان اللہ۔ اسیں تینوں تد منیے جے توں علی پاک نال گھل کے آویں۔ ایہہ اوہنے آکھیا، "میرے توں وی وڈا کوئی ہیگا؟" اوہنے آکھیا، "جا فیر تینوں لگ پتہ جاؤ۔" او میاں بھراوا، اوہ پہلوان آ گیا ویکھن واسطے۔ اوہدا قد ای بڑا سی۔ ہن 100 من دا وٹا جیہڑا گٹے نوں بنھ کے جیہڑا پھیردا سی، تسیں حساب لاؤ کڈا کو جوان ہوؤ گا، ہیں؟ اوہنے آن کے مدینے آن کے پچھیا، "یار، میں جیہڑا محمد دا پہلوان اے نا، اوہنوں ملنا اے۔" سبحان اللہ۔ تے اوہناں جا کے علی پاک دے بوہے تے کھڑا کرنا سی، جیہدا ناں علی آ۔ تے اوہ اوتھوں دے لوک چلے، جاؤ ہائے، اوہناں ویکھیا کڈا جوان اے، اوہ کڈا جوان اے۔ اوہناں جا کے نا تے علی پاک دے دروازے تے کھڑا کر دتا۔ ہن علی پاک دا جیہڑا گھر سی، اوہ پتھراں دا چنی ہوئی دیواراں، بوہے اگے پھٹی ہوئی تپڑی لگی ہوئی۔ اوہ پہلوان نے ویکھیا، ایہہ کیویں گھر ہو سکدا علی پاک دا؟ لے وی آہ بند ہو گئی بیلیو۔ ہاں؟ اوہنے کہیا، یار ایہہ کیویں ہو سکدا اے کہ رستم ہووے، ایڈا ناں ہووے، تے گھر اوہدا ایہو جیہا ہووے؟ وعلیکم السلام۔ خیر، اوہ چلیا جاندا، ایہہ وی اوہنوں نکلدا، تے جیویں اوہ جا کے بابا بلھا شاہ ولے جا کے، اودھروں جا کے پچھدا کہ یار، ایہہ میں جیہڑا محمد دا پہلوان اے نا، جیہدا ناں علی آ، اوہنوں میں ملنا اے۔ اوتھوں وی پنج ست بندیاں نے ویکھیا، بڑا جوان اے، اوہناں جا کے لیا کے تے مولا مشکل کشا دے دروازے تے کھڑا کرتا۔ تے اوہنے آکھیا، یار، لوکی مینوں مذاق نہیں کردے؟ اوہ میرا قد وڈا اے تے اوہ لوکی مینوں مذاق کردے، ایہہ کیویں ہو سکدا علی دا گھر؟ اوہ جنے اودھروں نکلیا تے اوہ ایلگا نوں نکل گیا۔ اوہنے جا قصا خانے پچھیا بھئی میں یار جیہڑا محمد دا پہلوان اے نا، تے میں یار اوہنوں ملنا اے۔ تے اوتھوں تن چار بندے آئے، اوہناں لیا کے اوتھے کھڑا کر دتا۔ کہندا، چلو، جے ایہہ آ تے پہلوانی فیر ایہو جیہی ہوؤ۔ ہاں؟ او جے ایہہ گھر علی پاک دا تے پہلوان وی ایہو جیہا ہوؤ نا۔ اپنے آپ نوں اوہ چوڑا ہو گیا، ہاں، حوصلہ ہو گیا نا اوہنوں۔ تے اوہنے آکھیا بھئی، یا علی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جے آکھیا نا، یا علی، تے یا علی جیہڑے سی اوہ اندروں ویہڑے چ باہر، ایہہ تاں ویکھیا نا، تے اچا کھلوتا۔ اوہنے ویکھ کے آکھیا، واہ جی واہ۔ خیر، مولا پاک نے اندر پردہ کرایا تے کرا کے اندر لے گیا پہلوان نوں۔ لے گیا، جا کے بٹھا کے تے آکھیا، بیلیا کیویں آ؟ آکھیا، سرکار تہانوں ملن آیا، تہاڈا ناں سنیا تسیں، میں اوہدے نال کوئی گھلاں گھلاں گے۔ ہاں؟ آکھیا، یار کوئی گل، بسم اللہ یار، ہاں؟ سرکار نے اوہنوں کوئی لنگر پانی لیا کے جس ویلے اگے رکھیا نا، لے کھا یار، ٹائم اے روٹی پانی دا۔ اوہ سرکار نے بی بی پاک نوں آکھیا، جنیاں روٹیاں اپنے گھر ہیگیاں، ساریاں دے دے۔ اپنے گھر پہلوان آیا مینوں ملن واسطے۔ بی بی پاک نے سارا راشن اوہدے اگے رکھ دتا۔ اوہ اگوں آہندا بھئی، آ جاؤ سرکار، تسیں فیر کھاؤ نا۔ مولا پاک نوں آہندا، بیلیا، سرکار تسیں کھاؤ نا آن کے۔ سرکار نے کہیا، یار میں تینوں پانی پونی پیاواں تینوں، تے توں کھا۔ اوہنے کہیا، نہیں سرکار، تسیں آن کے میرے سامنے کھاؤ، فیر میں کھاؤں گا۔ سرکار پانی لیا کے رکھ کے نا، اندر گیا۔ اندر نا رات دے سکے ٹکڑ بھجے سی نا جیہڑے، سکے ٹکڑے۔ سرکار نے اوہ پیالہ لیاندا، لیا کے اوہدے سامنے لون پا کے نا کر کے تے کھان لگ پیا، چل بیلیا شروع کر دے، کھا۔ اوہ کھان لگ پیا وے۔ اوہنے ہور چوڑا ہو گیا، لے دس، کھڑا کے ویکھ، ہاں؟ ایہدی خوراک ویکھ، ایہہ رستم اے۔ تے نالے اینا کو بھورا کو جنا ہیگا، ہیں؟ ایہہ بھورا کو جنا سی تے ایہہ کسے دا کی لگدا ہوؤگا؟ اوہنوں آ بئی میرے تے ایہدے ہتھ چ سارا وجود ای آؤ جانا۔ ہیں؟ اوہدے دل وچ ایہہ چوڑا ہوندا جاوے۔ روٹی پانی اوہنے جس لے دو کو منیاں کھادیاں کہ اوہنوں اللہ پاک نے ایں کر کے اوہدیاں ناساں کر دتیاں پن۔ مولا مشکل کشا دے گھر دا راشن سی۔ ہاں؟ جس لے دو منیاں کھادیاں تے ناساں پویں ہو گیا۔ آکھیا، سرکار میں پُر ہو گیا۔ ہاں؟ آکھیا، چل فیر بیلیا، آپاں باغ نوں چلیے۔ چل یار، اوتھے آن کے مینوں مل لیا کریں جدوں تیرا جی کرے۔ ہاں؟ جدوں تیرا جی کرے تے توں مینوں مل لیا کریں۔ تے اوہ سرکار پہلوان جیہڑا سی نا، جیہڑا 100 مناں دا وٹا گٹے نال پھیردا سی، اوہنوں لے کے ٹر پیا۔ لوک ہن ویکھدے نیں، لوکی جاندے آؤندے، سرکار اج مولا نا گھر چلیا، اللہ اج اللہ خیر کرے، کدھر چلے آ، ہاں؟ آ سرکار اوہ باغ چ لے گیا جتھے اک آپ دا لگا سی کم، ہاں؟ آپ نے آواز دتی، آپ نے آواز دتی، قمبر، اے یار، اوہ فلانی جیہڑی کھجور اے نا، آ کھال دے پارے دے اتے، اوہنوں کٹ کے لیاؤ، اوہدا کمند بناؤنا۔ کمند۔ اوہ ہن جاندے نیں دوویں ویر، اوہناں جا کے تے کھجور نوں لاہیا لویا، کھجور تے نہیں ہلدی ہلدی۔ اوہناں آقا، مولا مشکل کشا شیر خدا نوں آن کے آکھیا، اوہناں بیلیاں نے، سرکار ساڈے کول تے نہیں کھجور ہلدی۔ تے سرکار نے اوہ 100 من وٹے والے نوں آکھیا، لے وی توں اوہ کھجور جا کے پٹ دے، ایہہ چک لیاؤن دے۔ تے اوہنے آکھیا، جی ایہہ کیہڑی گل، میں آپے چک لیاؤں گا، ایہہ کیہڑی بھاری آ؟ ہیں؟ سرکار نے آکھیا، جا فیر۔ اوہنے جا کے کھجور نوں ہتھ پا لیا۔ اوہ پہلوان نے جس لے ہتھ پا لیا تے کھجور نے آکھیا، تیرے ورگے میں کئی پہلوان ویکھے نیں، توں مینوں آن کے پٹن لگا۔ ہاں؟ اوہ کھجور تے نہیں ہلدی۔ اوہ پہلوان نے نا اوہدے کھگیاں نوں ہتھ پا لیا۔ جس لے کھگیاں نوں ہتھ پا کے کھچیا نا ایں کر کے، تے بھا اوہ جیہڑیاں تلیاں سی پاڑ گئیاں اوہدیاں، اوہ خون تھلے وگن لگ پیا۔ مولا مشکل کشا نے آن کے، مولا علی نے، یا علی نے آن کے اوہدے موڈھے تے ہتھ رکھ کے آکھیا، توں تے ساڈا مہمان ساں۔ او پہلوانا، ایہہ کی کیتا ای؟ او توں مینوں دسنا سی۔ اوہ کی آکھدا، پہلوان کی آہندا؟ مولا مشکل کشا نوں آہندا اے، سرکار، ایہدیاں کھجور دیاں تناں، ایہہ کتے پتھریلی جگہ وچ وا۔ تے سرکار مولا مشکل کشا آکھدے نیں اوہنوں، پراں ہو کے جے ایہدیاں میں پتھریلیاں ویکھاں۔ تے مولا مشکل کشا نے سرکار میری اوہنوں کھجور دے کھگے نوں ہتھ پایا اکو ای۔ سبحان اللہ۔ اکو ای ہتھ پایا تے آکھیا نا، اللہ اکبر۔ علی حیدر ہر دم نال۔ او کھجور دیاں تن تن مرلے جگہ پاڑ گئی تے او کھجور دیاں تناں 5 5 گز، 7 7 گز باہر آ گئیاں۔ او کافر جیہڑا سی نا، او کھلوتا ای موتی جاوے۔ اوہنے آکھیا، سنیا تے ہے ای نا، اج اکھاں نال ویکھ لیا، یا علی، یا علی، یا علی۔ سجنو تے بیلیو، ایہہ یا علی دیاں شاناں اے، ایہہ میرے یا علی دیاں شاناں اے۔ تے اسی سارے، اسی تے منن والے آں۔ تے اللہ پاک سب نوں تندرستیاں عطا کرے۔ تے میرے ویکھن والیاں نوں اللہ پاک خوشیاں نصیب کرے۔ یار، عید پاک دیاں اللہ پاک اوہناں نوں خوشیاں نصیب کرے، ویکھن والیاں نوں یار، ساریاں نوں کرے یار، یار۔ آپاں سارے جنے وی آپاں سوہنے دی امت واں۔ ہاں، حق دی گل۔ سرور کائنات محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی امت واں۔ بھاویں کسے مذہب نال کوئی تعلق رکھدا، انشاءاللہ میرے نبی دا امتی آ۔ ایہہ اسیں کہاں گے، کسے نال ساڈی کوئی نہیں لڑائی۔ اسیں پیار کرن والے، آہو، سانوں رب منن والے چ رکھے، اہل بیت نوں اللہ دی ذات کبریا تے سانوں منن والا بنا دیوے۔ دعا کرنا یار۔ اسیں کجھ وی نہیں۔ ایہہ سارے جیہڑے میرے ویر بڑے بڑے سوہنے پڑھن والے نیں، انشاءاللہ بہت بہت سوہنے پڑھن والے نیں، ودھ ودھ پڑھن والے نیں۔ تے اللہ پاک سب نوں عزت عطا کرے، سب نوں یار خوشی نصیب کرے۔ تے سارے تسیں وی یار میرے واٹ ای۔